اس لا جواب نو تولا جواب رہن دے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھا تے ٹوٹ جائے دکھڑا ہوئے ہرا دل سکھڑا تھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے گھیریاں جی بلا تاخیر تو آڈی جانی پہچانی شخصیت فضیلت الشیخ برادر عزیز محترم قاری محمود الحق حسن ساکی صاحب حافظہ اللہ انشاءاللہ الرحمن خطاب ارشاد فرما رہے نے بھائی بڑی توجہ دینال بڑی دل جوئی دینال بڑی ہی انتہائی توجہ دینال شیخ صاحب دا خطاب سنے جے اللہ تو جزائے خیر بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص لا تعداد انکن بے شمار درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدست قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادب احترام دی لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں آج دائیں عظیم الشان پروگرام جو کہ تواڈے اس گاؤں اندر جامعہ مسجد دے اندر چھبی چک دے اندر پیارے بھائی حاجی دلاور سنگیڑا صاحب اونا دے ساتھی مولانا سیف اللہ صاحب مولانا شوکت صاحب اور دیگر احباب جنہاں نے آج دے پروگرام دا انتظام اہتمام فرمائے اللہ پاک سب دیاں کاوشاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے توحید دے بڑا جاندار شاندار مدلل خطاب خطیب اسلام مبلغ اسلام نوجوان خطیب مولانا عبداللہ مجاہد صاحب نے ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرمائے انہاں دا خطاب سن دے ہیں میرے ذہن اندر ایک گل آئی کہ جس طرح اللہ دی توحید ضروری ہے اسی طرح امام الانبیاء دی رسالت بھی ضروری ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے
جس طرح اسی اللہ دی توحید دے معاملے دے اندر غیرت مند ہاں، اللہ دے فضل و احسان نال نبی دی رسالت دے بارے اندر بھی اسی بولو غیرت مند ہاں۔ اور مینوں قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت اندر میری جان ہے، جویں اسی اللہ دی ذات اندر کسے نو شریک کرنا گوارا نہیں کردے، ایویں اسی اپنے پیغمبر دی رسالت اندر بھی کسے نو گوارا کردے۔ ساڈے کولے الحمدللہ دو ہی چیزاں نے، یا اللہ دا قرآن ہے یا محمد الرسول اللہ دا فرمان ہے۔ اسی اللہ نو منے ہیں پوچھن واسطے، مصطفیٰ نو منے ہیں پوچھن واسطے، ساڈے کولے کوئی تیجا رستہ نہیں۔ اور الحمدللہ اسی اس گل تے خوش ہاں، اسی اس گل تے خوش ہاں، 100 باری راضیاں فجر پڑھ کے کہنے ہیں رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی۔ اللہ اسی تینو رب من کے راضیاں، دین اسلام من کے راضیاں، تیرا محمد مصطفیٰ من کے راضیاں، سانو ہور کوئی ضرورت نہیں۔ اور اللہ نے بھی قرآن اندر اس بات کا تذکرہ فرمایا میرے محبوب فرما دیو عمل جنہ مرضی سونا ہوئے، عمل جنہ مرضی اچھا ہوئے، عمل جنہ مرضی بہترین ہوئے، جنہ مرضی بہترین تو بہترین ہوئے، میں رب نو اس عمل دی لوڑ ہے جدے تے میں میرے محمد دی مور صلی اللہ علیہ وسلم۔ کہو گے گل کتھے لکھیے؟ آؤ ذرا اللہ پاک دا قرآن سماعت فرمانا۔ آواز ہوندیے مولا فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے سونیا اعلان فرما دیو اگر تسی چاندے ہو عرشاں والا رب ساڈے نال پیار کرے، قل کہہ دیجئے، فرما دیجئے، بتا دیجئے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے سونیا اگر اے چاندے نے میں عرشاں والا رب انہاں نال پیار کراں، پھر انہاں نو چاہیدا فتبعونی اے تواڈے پیچھے چل پون، یحببکم اللہ میں رب انہاں نال پیار کراں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ انہاں دی زندگی دے گناہ بھی معاف کر دیواں گا، اللہ غفور الرحیم میں اللہ بخشن والا رحم کرن والا ہوں۔ ادھر میرے وال توجہ فرمانا، منڈے پنڈ تو آئے ویرو، خود پور تو آئے میرے ساتھیوں، جناب والا سٹھیالے تے آئے بزرگوں، سدھواں تو آئے قرآن و سنت دیو پروانیوں، چھبی چاک دے رہن والیوں، میرا دل کر دے میں قرآن دیا چند ایتا پڑھا جدے اندر اللہ فرماندے نے مینو اس عمل دی لوڑ ہے جدے تے میرے محمد دی مور ہے۔ آؤ ذرا قرآن سننا، اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون، بولو
بولو ذرا سبحان اللہ کہو پیار نال فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما فرمایا مینو میرے رب ہون دی قسم ہے او بندہ ایماندار ہی نہیں جدوں تک تواڈے فیصلے نو نہیں مندا مینو انج لگدا ہے رب انج آکھنا چاہندے نے اوے ہاتھ آقا دے پھڑائی جس اوے ناتھ اپنی چھڈی گل اپنی گل گاتھ اپنی بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور جیدی سونے دے دیوارے دے رسائی ہو گئی او دے اوگنا دے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا تے کوئی حبس ولیتوں پہ خط لکھ دا ایک کالا جیا بندہ آیا کدروں وکداں اور پالی پریت کالا رنگ بھی سنگار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کالا کی فرمانا چاہندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ فرماندے نے مینوں میرے رب ہون دی قسم ہے او بندہ ایمانداری نہیں او چھبی جگ دے خیرت مند مسلمانوں ذرا میری گل دا جواب دیا جے پھر میرا دعویٰ سچا ہویا نا رب نو اس عمل دی لوڑے جدے تے محمد دی ہولی بولے آجے ہولی بولے آجے اے برخودار عزیز الرحمن آیا ہے کتے سوشل میڈیا دے ذریعے تو اڈا پیغام پوری دنیا دے نہ چلا جائے تو اڈیاں زبانہ جو نکلی گل کتے پوری دنیا دے نہ گون جائے اللہ نو اس عمل دی لوڑے جدے تے محمد دی مورے نہیں ہلے بھی ادھے کو بندے بولے نے میں سارے انہوں نال بلا کے دے اگے گل چلانا چاہنا پھر ایک باری ذرا خیرت نال جواب دیا جائے اللہ نو اس عمل دی لوڑے جدے تے محمد دی مورے صلی اللہ علیہ وسلم مینوں عبداللہ مجاہد صاحب انج لگدا ہے رب کہنا چاہندے نے رب فرمایا اے محبوبہ میں تیرے سو ناز اٹھانا لوگی میری قسم کھاندے نے میں تیری قسم کھانا انج ہر کوئی میرا بندا ہے میں ایویں کسے دا بندا نہیں ہے تے جڑا تیرا بن جاوے اے محبوبہ میں اسے دا بن جانا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ آؤ قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا
فرمایا سونیا کسے مرد عورت واسطے تے کسے مرد مومن مرد تے مومن عورت واسطے اے جائز ہی نہیں وما کان للمؤمن ولا مؤمنۃ گلا کدوں نے میرے پیغمبر دی پھپھی زاد نام حضرت زینب رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نکاح حضرت زید نال کرنا چاہندے نے تے زینب کہندیاں نے نبی پاک نو میرے واسطے غلام تو علاوہ ملے ہی کوئی نہیں میرے واسطے غلام دا انتخاب کیتا ہے اللہ نو اینی گل بھی چنگی نہیں لگی اللہ فرماندے نے نی میرے نبی دی پھپھی دیے تو تے کہنی ہے نبی نو میرے واسطے غلام تو علاوہ لبیا ہی کوئی نہیں میں آج فیصلہ کرن لگیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اور چھپی دا وہابی ہوئے سنی ہوئے بریلوی ہوئے جو بندی ہوئے اردا گرد تو آن والے کتاب و سنت پروانے ہوئے وما کان للمؤمن ولا مؤمنۃ اگر میں اللہ اینا سیور دے دے وے میں نو قسم ذاتی جنہیں قبضہ قدرت اندر میری جان ہے اینا ایتا نو میں چوکا چرستیاں چلے کے لوا دے وما کان للمؤمن بابا جی خالص صاحب ادھر میرے والے دیکھنا قرآن توجہ مولانا زید صاحب اللہ تہاڈی محبت قبول فرمائے بھائی اکرام صاحب آئے نے منڈے پھڑ تو ماشاءاللہ بھائی انور صاحب بھائی شعیب صاحب احسان الہی بندے شاہ صاحب اے سارے محبت کرنے والے جی تشریف فرمانے تے تہاڈے محبوب خطیب بھی آ گیا نے لو جی تواڈے محبوب خطیب آ گئے نے میرے اور تواڈے محبوب خطیب آ گئے نے تے انہاں دے تے میرے درمیان اندر تانوں صرف 5-7 منٹ برداشت کرنا پینا ہے میرے ول ذرا توجہ رکھے اجے میں تواڈا زیادہ وقت نہیں لینا میں جڑی گل سمجھانا چاہنا اللہ دسنا چاہندے نے وما کا زیارت فرماؤ ماشاءاللہ اے اللہ دیاں فضل اللہ دے فضل اللہ دے کرم تے او دیاں رحمتاں نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ فرماندے نے کسے مومن مرد تے کسے مومنہ عورت واسطے ایک گل جائز ہی نہیں اللہ تے او دا رسول فیصلہ کرے تے او نہ منے نہیں سمجھ آئی تے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقین فرمایا اے سارے دے سارے رشتے اللہ نے ایک سائر تے لگا کے کہہ دیتا ہے اگر اے اللہ تے او دے رسول لالو زیادہ تو انہوں محبوب ہو گئے تے پھر انتظار کرو کہ تے اللہ دا عذاب نہ آ جائے او کس نبی دی گل مننی ہے میرا دعویٰ سچا ہویا اللہ نو اس عمل دی لوڑے جدے تے محمد رسول اللہ دی مورے انج لگتا ہے رب اے دسنا چاہندے نے میرے سونے ورگا کائنات اندر آیا کوئی نہیں تے تساں ہور لبنا لالا جی لیاس صاحب تساں ہور کوئی لبنا تساں ہور کوئی نہیں لبنا کیونکہ میرے سونے ورگا آیا نہیں تے بس ایتھے ہی اساں انشاءاللہ گل مکا لینی ہے تائیں تے گلی گلی پیغام دیندے پھرنے آ حضور دا جواب نہیں جواب رہن دے
حضور دا نہ کہو انشاءاللہ کہو گے حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے ادھر ویکھنا مدینے دی مٹی دعائی تو وعدے آقا دی غلامی شاہی تو وعدے میرے وال ویکھنا مدینے دی مٹی دعائی تو وعدے آقا دی غلامی شاہی تو وعدے لڈوان شڈوان دے اسی شکین کوئی نہیں میرے آقا دا نام مٹھائی تو وعدے حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے ساڑی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی سانو ملیا حسنین دا نانا ساڑی جنت پکی ہو گئی حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے سونا قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے دے اتھے سجاوٹ کسے ماں نے ایو جیا سونا نہیں جنیا جنہیں اپنی مرضی مطابق ہو بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کردی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا حضور دا جواب نہیں جواب رہن دے روایت کریندہ ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چندو سی چودنی تے کوئی ستارہ میں تومانو ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدم نظری آیا محمد دا چہرہ سونا نظری آیا حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے ٹوٹ جائے دکھڑا ہوئے ہلا دل سکھڑا تھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے گھیریاں کوئی بجلی دا چمکار کہے کوئی تلوار دی تار کہے کوئی بدر دا لشکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ پکھا دید دا بج لاغے آنگا عید دا اتھے یوسفان دیوا نہیں کوئی اچھی لیندہ سا نہیں اتھے چن نو پوچھ دا کونا اتھے سورج دی نیمی تونا جا پوچھ حبشی بلال نو جنہیں ڈٹھائی آمنہ دلال نو حضور دا جواب نہیں جواب رہن سارے کہو حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے نگینیاں دی بات نہ مہینے دی بات کر بیلیا دعا کا دے پسینے دی بات کر چھوڑ پر ذکر غلاب رہن دے چھوڑ پر ذکر غلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جس دن دا پڑے آئے اللہ دے قرآن نو سینے نال لایا سونے آقا دے فرمان نو چھوڑ پر اور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تے سارے صحابہ وکیل صحابہ دی موجودگی اندر سارے صحابہ سانو جاننا لو پیارے نے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے سارے صحابہ سانو جاننا لو پیارے نے حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے آج انج بیٹھے ہو جی میں دم کروانا ہے دے آج دم والا چکر چھوڑو دے ذرا سبحان اللہ کہو جنتی نواب نے نواب رہن دے
حضور دا جواب نہیں جواب رہن دے تے ہن جنہیں سبحان اللہ نہ کہی میں انشاءاللہ انہوں باؤں اٹھ کے پڑھ لینا تینوں کی مسئلہ تو کیوں نہیں سبحان اللہ کہی حشر دہاڑے جدو تو اپنے ستونا ہے سونے کملی والے سانو گل نال لونا ہے ماشاءاللہ ماشاءاللہ سیف اللہ صاحب جاگ دیو میں توڑے کلو جنہ ٹائم لے ہوندے چی گل مکا لینی اے حشر دہاڑے جدو تو اپنے ستونا ہے سونے کملی والے سانو گل نال لونا ہے تے گل نال لا کے پتہ کیا کنا اللہ اینے میرے امتی حساب رہن دے میرے امتی اللہ اینے میرے امتی اللہ اینے میرے امتی حساب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم عمل جنہ مرضی سونا ہوئے عمل جتنا مرضی بہترین ہوئے عمل جنہ مرضی چنگا ہوئے اللہ نو اس عمل دی لوڑ ہے جدے تے محمد مصطفیٰ دی آکی ہے کنے آلہ نوٹ جنہ جنہ نو نظر آ رہے ہیں سارے بولو اتے تصویر کی لیے بابے قیدے اے بابے قید اعظم دی تصویر کریے ختم تے ایس نکر چلائیے بابے علی حجویری دی ایتھے لائیے شیخ عبدالقادر جیلانی دی ایتھے لائیے بابے فرید دی ایتھے لائیے سلطان باہو دی تے درمیان کوئی کسی ہور وڈے بزرگ دی لائیے انہوں لے کے جائیے دکان تے اے نوٹ چلے گا ہولی بولے ہو وجہ کیوں نہیں چلنا ایڈے ایڈے بزرگاں دیا تصویرہ لا دیتیاں نے ساریاں گدیاں کٹیاں کر کے نوٹ تے لا دیتیاں نے اے نوٹ کیوں نہیں چلنا بھئی کیوں بابیو کیوں نہیں چلنا کی مسئلہ ہے وجہ کی ہے کیوں نہیں چلنا ایک قید اعظم آیا ہے انہیں ولی لا دیتے نے تسیاں دے جے نہیں چلنا کیوں نہیں چلنا وجہ اے دیتے پاکستان دی مور اچھا اے دیتے بابیاں دیا تصویران لا کے اے تیری مارکیٹ اندر تیری دکان اندر نہیں چل سکدا تے اللہ دے سامنے جدی مرضی مور لا کے لے جائے اللہ تیرے اینے عملہ دا پکھا ہے جدی مرضی لا کے لے جائے تے اللہ قبول کر لوے گا اے اہل حدیث دا حقیقت ہے اللہ نو اس عمل دی لوڑ ہے جدے تے محمد مصطفیٰ بس عبداللہ مجاہد کہتا رہے ہیں اللہ نال شریک نہیں کرنا اللہ نال شرک نہیں کرنا اللہ نال شرک نہیں کرنا پکی گال جے نہیں کرنا جی میں اللہ نال شرک نہیں کرنا اے میں میرے محمد مصطفیٰ دی ذات نال بھی کسے نو شریک کرنا کیوں بھئی اس گال اندر کوئی اختلاف دو انام خداوند کی تے اوپر اہل ایمانہ ایک قرآن محمد دوجا سرور دوئیں جہانا تے جس دے دو میں ہاتھ آئیاں اس پائیاں سب بھلائیاں انہا دوماں دا دامن پھڑیاں رحمت چڑیاں لائیاں اللہ پاک سانو اپنی توحید تے زندہ رکھے اپنے پیغمبر دی ختم نبوت تے زندہ رکھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین پچھلے دنوں بھائی عثمان دودی صاحب انہاں دے والد محترم ساڑھے بھائی مولانا زید سنگیڑا صاحب انہاں دے سسر بھائی رفیق صاحب دنیا تو چلے گیا پچھلے ہفتے والے دن انہاں دا جنازہ اے جڑا ہفتہ گزرے ہے اللہ پاک انہاں دیاں اگلیاں منزلاں آسان فرمائے اعلیٰ علیین اندر مقام عطا فرمائے اور بھائی دلاور صاحب انہاں دی اہلیہ محترمہ ساڑھی باجی جان بیمار نے اللہ انہاں نو کامل صحت عطا فرمائے اللہ پاک انہاں دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما کے صحت نال ایمان والی لمبی زندگی عطا فرمائے آج دی شہری افطاری دا کنے انتظام کی لالا جی لالا عبدالرزاق صاحب لالا جی عبدالرزاق صاحب وہ کوئی گال نہیں الیاس بھی لالا جی عبدالرزاق سے بڑی محبت کر دینے ساڑھے نال بڑا پیار کر دینے اللہ پاک انہ دی محبت نو اللہ انہ دے پیار نو قبول فرمائے آج دی افطاری دا بھی انتظام کیتا ہے سی اللہ پاک انہ واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے انہ دی اولاد نو اللہ نیک بنائے اسان الہی منڈے پنڈ تو آیا بھائی اکرام الحق دیو صاحب آئے نے ساڑھے بھائی انور
انور صاحب شعیب صاحب جتنے ساتھی گرد و نواز و تشریف لے کے آئے ہیں اللہ صاحب دانا قبول فرمائے اے ایک افطاری دا پروگرام ہے 17 رمضان نو ہفتے والے دن اے سدھواں دے اندر جامعہ مسجد عثمان اے دے اندر پروگرام دعوت افطار افطاری دا انتظام کیتا گیا ہے کہ افطاری تو بعد مغرب تو بعد درس قرآن ہے بڑے ہی پیارے خطیب نے فاضل نوجوان حضرت مولانا قاری عبد الرحمن عاجز صاحب آپ چشتیاں ماشاءاللہ بڑے جاندار خطیب نے تو ساتھیاں اس پروگرام دے اندر شرکت فرمانی ہے ہفتے والے دن 17 رمضان 27ویں رات دا پروگرام ہے جامعہ مسجد عربہ الحدیث 50 جیمبے سٹھیالہ دے اندر عظیم و شان پروگرام ہے عظمت قرآن اے دے اندر للکار یزدانی غازی اسلام حضرت مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی اور دیگر علماء اکرام انشاءاللہ خطابات فرمان گے 27ویں رات دا پروگرام ہے سٹھیالے دے اندر احباب اس پروگرام دے اندر بھی شرکت فرمان اللہ توڑا آنا سون والے ویر دا آنا بھائی فاروق صاحب نو اللہ نرینا اولاد نال مالا مال فرمائے بڑا سونا سون چلان دینے اللہ پاک انہوں اپنی رحمت نال نرینا اولاد عطا فرمائے ویڈیو والا ویر آیا ہے جن احباب نے بھی آج دا پروگرام انتظام اہتمام فرمایا اللہ سب دیاں محبت کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب تیئیویں رات دا پروگرام ہے سیف اللہ خالص صاحب انہاں دا انشاءاللہ خالص سیف الاسلام صاحب انہاں دا انشاءاللہ عظیم و شان پروگرام ہوگا 23ویں رات دا پروگرام ہے تسی سارے ساتھی جی میں آج محبت نال ماشاءاللہ پوری مسجد پر ہی سارے ساتھیاں دل جمعی نال تشریف لانی اللہ آنا قبول فرمائے ماشاءاللہ جزاک اللہ خیر و احسن الجزا مصور نے بس انتہا کر شڑی بڑی ریج دے نال تصویر کٹی انتہائی پیارے انداز دے نال بہترین انداز دے نال مٹھی بولی دے نال سیرت بیان فرما رہے سن جناب قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ اللہ قاری صاحب دے علم اندر عمر اندر مال جان اندر برکتاں عطا فرمائے